کیا جانیں جناب میں تمام ہزار برادری دی طرف ہو تساں سارے گراماں دا بڑے شکر گزار ہاں سی سارے لوگ تے تساں اساں عزت دتی ہے بہت بڑی مہربانی تساں سارے لوکاں دی اور اسی حاجی صابر صاحب دے بڑے مشکور ہاں کہ انہاں نے اساڈی عزت وچ بڑا ساتھ ملایا انہاں دے بہت بڑے اسی شکر گزار ہاں اسی انشاءاللہ تعالی ہن ناندی دستار بندی کرساں اس تو بعد دعا خیر ہو سی اور اساڈی روانگی ہو سی Marsha, marsha.